ہی معاف کرے، اللہ پاک اپنی رحمت دی بارش کرے، کیونکہ نا بارش جیہڑی طوفانی بارش شروع ہو گئی اے، کیونکہ جیہڑی پچھلی واری وی بارش ہوئی سی نا، بہت یعنی کہ نقصان وغیرہ ہوئے سی۔ ہن وی اینی زیادہ بارش ہو رہی اے تے اودھروں سیلاب دا ڈر اے، تے باقی اللہ پاک حفاظت کرے سب دی، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ بارش دی نا کِن مِن لگی ہوئی، کدی ہوندی اے، فیر رک جاندی اے، فیر ہون لگ جاندی، فیر رک جاندی اے۔ ایہہ کہ تھوڑی بہت ہو رہی اے، تے ایسے کر کے نا میں فیر ناشتہ جیہڑا نا میں کہیا ایتھے بنا لینی آں۔ کوئی پتہ نئیں، ناشتہ بناندے رہندے فیر بارش آ جائے تے ناشتہ جیہڑا سارا گِلا ہو جائے۔ جیہڑا نا میں جنت واسطے دلیا تیار کر رہی سی تے نال ہی نا بارش شروع ہو گئی سیگی، تے ایس کر کے نا میں فیر نئیں دوسرا، میں کہیا ایتھے کچن چ بیٹھ جانی آں، بار بار اٹھ کے چیزاں ایدھر لے کے جانیاں نا، فیر اوہ مشکل ہوندی اے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جداں کہ تسیں دیکھ رہے او، بارش دے نال جیہڑی کل پئی اے، اوہدے نال ساڈا کلر خراب ہو گیا اے انگیٹھی دا، تے ایہہ کلر وی خراب ہو گیا۔ ایہہ دیکھو، بدل جی بہت زیادہ آیا اے۔ ایہہ پتہ نئیں جی، نواں سپیل دس رہے نیں جی مونسون ہواواں دا۔ ہلکی پھلکی دو توں تن دفعہ بارش ہو چکی اے جی۔ ٹائم ہیگا 9 دا۔ لو جی، بارش فیر شروع ہو گئی اے۔ ایہہ دیکھو، کرسیاں دے وچ پانی پیا وا۔ تے جی ایہہ دیکھو، نشان پے گئے آ بارش دے۔ ایہناں دا پانی تھلے آیا، تھلے کولر پیا سی۔ بارش جی تیز ہونی شروع ہو گئی اے تے ایہنوں اوپن کر دئیے۔ آہا ہا ہا ہا، میں تاں کہیا تھلے آ جائے گا، پر نئیں آیا۔ بارش ہو رہی اے جی، جگاڑ کیسا لگ رہیا تہانوں؟ ایہہ نا میں کہیا نواں سوٹ پایا، میرا نواں سوٹ خراب ہو جانا، ایس کر کے میں نا فیر اپر ایداں دا جگاڑ لا لیا، دیسی جگاڑ۔ پتہ ہی اے پنجاب جیہڑے آ نا دیسی بندے نا، اوہ دیسی جگاڑ لاندے ہی رہندے۔ نکا جیہا نک ہو گیا، نکا جیہا نک۔ پہلے جی ساڈے کلر خراب نئیں ہوئے دو بارشاں چ، تے ہن خراب ہو گئے جی۔ آہ دیکھو، تندور دے وی کلر خراب ہو گئے، دیوار دے وی، انگیٹھی دے وی، کیونکہ بارش جیہڑی نا جی ہن تیز شروع ہو گئی اے۔ بس جی اسیں اوہ رکھیا اے دیوار چھوٹی تے، تاکہ بارش دا پانی ایہدے وچ آوے۔ اللہ ہی معاف کرے، اللہ پاک اپنی رحمت دی بارش کرے، کیونکہ نا بارش جیہڑی طوفانی بارش شروع ہو گئی اے، کیونکہ جیہڑی پچھلی واری وی بارش ہوئی سی نا، بہت یعنی کہ نقصان وغیرہ ہوئے سی۔ ہن وی اینی زیادہ بارش ہو رہی اے تے اودھروں سیلاب دا ڈر اے، تے باقی اللہ پاک حفاظت کرے سب دی، آمین۔ پچھلیاں بارشاں وی نہیں اینی تیز ہوئیاں سی جنی ایتکی تیز بارش ہو رہی اے۔ اتنی تیز بارش سی کہ پانی دیکھ لو ویہڑے دے وچ جمع ہو گیا وا، حالانکہ پانی باہر وی جا رہیا، فیر وی ویہڑے دے وچ جمع۔ تے نا کوئی نہ کوئی چیز رکھی ہوئی سیگی دھون والی سی، میں فیر نا سوس پین اپنا جیہڑا چک لیا، استعمال ہی واہوا چر بعد میں کیتا وا۔ ایہہ میں گیس والے چلھے تے ہی کردی ہوندی آں، لکڑیاں تے میں کدی استعمال کیتا۔ الحمدللہ جی، بارش کے بعد گھر کی، درختوں کی اور صحن کی یہ صورتحال ہے۔ آسمان کی یہ صورتحال ہے، بادل ابھی بھی بہت کالے ہیں۔ ماشاءاللہ جی، تنوں کرسیاں پانی نال بھر گئیاں، ایہہ وی، ایہہ وی، اوہ وی۔ ہن ایہہ پانی اسی ایتھوں کسے برتن چ لواں گے، فیر ایہنوں ململ دے کپڑے نال اسی صاف کراں گے، اس توں بعد ایہنوں بوائل کراں گے اور ایہہ بارش دا پانی اسی سیو کر لواں گے۔ تے کلر وی تسی دیکھ رہے ہو جی، سارے اتر گئے نیں، تندور دا، انگیٹھی، سب کلر اجڑ گئے۔ آجا، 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 آجا۔ کتھے آجا؟ کتھے جانا؟ ببا کول جانا؟ ببا کول جانا؟ ببا۔ اوپر ہو جا، سارا گارا ہو گیا جی۔ لے، ہن تسی کوئی چیز کھانی پینی ہے تے فیر کتھے ہتھ دھووو گے؟ اللہ تاں دیندا، پہلے تاں تسی ہن ایہدے چ ہتھ دھو رہے سی۔ سویر دی جی بارش ہو رہی ہے، صبح 7:30 وجے دی۔ لائٹ وی نہیں ہے بالکل، تے پانی وی ساڈے بالکل ختم ہو گیا۔ ایتھے سرکار اٹاں ہے ہی نہیں، میرے سامنے اوہناں پٹ لئیاں سی۔ اٹ نہیں، اوہ ریت روت ہیگی۔ ہاں جی، اچھا، سویر دے تہانوں ایہی تاں تہانوں سبق دے رہے آں، تہانوں سبق دی سمجھ ہی نہیں آ رہی۔ میں کوئی انگریزی دا سبق تاں نہیں سمجھا رہیا تہانوں۔ لو جی، ساڈی جیہڑی نم آ نا، ایہدا حال دیکھو کی ہو گیا پیا اے۔ اودھر دو ڈاہنیاں کھلر گئیاں، دو ایدھر کھلر گئیاں، اک ایدھر کھلر گئی، دو ایدھر کھلریاں گئیاں۔ ایہناں دے اپر دیکھو جداں بارش دیاں بونداں کداں بنیاں ہوئیاں۔ بارش دی بونداں تاں ہیگیاں۔ ہو گئیاں گلیاں، جیہڑی وجہ توں وزن برداشت نہیں کر سکیاں۔ جدوں سک جان گے، رسے نال امی نہیں درخت فیر قاعدے چ آ جاندا۔ ایہہ جدوں سک جان گے، پچھلی دفعہ ہی ایداں ہی ہویا سی، جدوں بارش ہوئی سی تے ایداں ہی لیٹ گئیاں سی، بعد چ خشک ہو کے سدھیاں ہو گئیاں سی۔ ایہہ ہن جدوں خشک ہو جان گیاں، سدھیاں ہو جان گیاں۔ پانی دی وجہ توں وزن آیا تے تھلے۔ ہاں، ایسے وجہ توں۔ امی دعا کرو تسی دعا کہ بارش، بارش کہہ رہیا آں، کی کہندے نیں، بجلی آ جائے۔ بجلی، دعا کرو بجلی واسطے، کہ دعا کرو بجلی آ جائے۔ اوہنوں کہو تہاڈی مہربانی، ساڈے گھرے تاں پانی نہیں ہیگا۔ پانی دا گھٹ وی نہیں ہیگا، بارش دے پانی نال ہتھ دھونے پئے۔ امی اس واسطے نا۔ آہ دیکھو تاں، آہ وی بوٹا ہو گیا ماشاءاللہ۔ امی کہندے سی ایہنوں پٹ دو، نہیں ہوندا پیا۔ کیہڑا؟ اوہ تھلے والا؟ آہ لال پتی۔ ایہہ تاں وچارا ویسے ہی تھلے دبیا دبیا پیا۔ نہیں۔ تے برتن تسی دیکھ رہے ہو گے کہ کیوں میں رکھے، میں بارش دا پانی جمع کرن لئی رکھے وا۔ تے ایہدے نال ایہہ ہوندا کہ بارش دا پانی جیہڑا نا شفا والا ہوندا وا۔ تے اودھر کرسیاں دے اپر وی پانی جمع ہویا، اوہنوں وی اسی پون کے نا صاف کر لاں گے، اوہ استعمال آئے گا پینے واسطے۔ تے ایہہ والا پانی وی استعمال۔ خراب ہو گیا۔ ایہہ تے بھین بھرا کہندے سیگے کہ تسی پاگل ہو، رنگ کرن دے، اوہ رنگ رڑھ جانے، اوہ واقعی اوہ ٹی وی چ دسدے آ کہ بھئی بارش دا آخری سپیل ہے، اوہ فیر 2 دناں بعد فیر دسیا ہوندا نا جی، لے اک ہور جی بارش دا مون سون ہواواں دا سپیل آ گیا۔ ایہناں دی وی سمجھ نہیں لگدی۔ ہلکی پھلکی ہوندی ہے، فیر چلے جاندی، فیر ہلکی پھلکی ہوندی ہے، فیر چلے جدوں دے ایہہ زور کیوں ہوئی ہے؟ جدوں دے سیلاب تے بارشاں شروع ہوئیاں نا، اپنے کول صرف دو بارشاں آئیاں بس۔ اوہ وی اینیاں تیز سی جنی اج بارش ہے۔ ہلکی پھلکی بوندا باری۔ اوہ تاں ہلکی، لیکن بارش دی گل، تیسری جیہڑی آہ بارش آئی نے، بہت زیادہ آئی ہے۔ اور سویر دی جی ایہہ ہو رہی ہے۔ بلی نوں جی اسی اندر رکھیا ہے، کرسی تے کدی میں بہہ جانا، کدی امی بہہ جاندے، کدی مقدس بہہ جاندے، کیونکہ اندر ہوا سا۔ بس مغرب دی اذان ہو گئی ہے تے میں چلیا مسجد تے نال ددھ لے آواں فیر چاہ واسطے۔ برتن برتن چک لے، ایہناں چ پانی ہن پے گیا جنا کو اے بتھیرا۔ تے اوہ کرسیاں توں وی پانی لے لئیے۔ بارش جیہڑی اے نا، اوہناں نے کل تے پرسوں 2 دن ایداں ای موسم دسیا تے ایداں ای بارشاں۔ دیکھیے جی، باقی اللہ خیر کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، شام ہو گئی اے، عشاء توں بعد the time اے۔ تے جی اودھر مقدس چائے بنا کے لے کے آ رہی اے۔ نال جی اج ساڈی اک ڈفرنٹ ڈش اے۔ اگے سانوں لوک کہندے سی کہ تسی رس بہت کھاندے او، ایداں ای اے امی؟ تے اج جی اسی رس نہیں لے کے آئے۔ امی کہندے سی تے مقدس کہ جی اج بسکٹ لے کے آؤ۔ ہاں، لے کے آؤ جی چائے، سوغات۔ کیا ہے وہ شعر؟ ڈھلی شام اور اجالا ہوا تیری یادوں کا، کم بخت تنہائی نے ساغر رات کو ہمسفر بنا دیا۔ اوئے ہوئے ہوئے، داد نہیں دتی یار شعر دی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اینا اچھا شعر پڑھیا جی۔ مکرر، دوبارہ۔ ڈھلی شام اور اجالا ہوا تیری یادوں کا، کم بخت تنہائی نے ساغر رات کو ہمسفر بنا دیا۔ نال جی بسکٹ تے گرما گرم چائے۔ جیہڑا اوہ میرے والا پیڑا اوہ گلا ہویا پیا، تے میں کوئی نہیں، ایتھے منجی تے بہہ کے پی لینا۔ ہاں جی، ہاں جی، موڑا لے آؤنے آں جی، جیویں حکم تہاڈا۔ ہاں، نالے مقدس، اک سسٹر نے کمنٹ کیتا اے، امی، اک بھین اے ساڈی، اوہنے، امی ایدھر ویکھو امی، بھین اے ساڈی، اوہناں نے کمنٹ کیتا کہ تسی امی نال مذاق نہ کیتا کرو، ایہہ بدتمیزی ہوندی اے۔ میں اوہ بھین نوں عرض کرنا چاہنا کہ میری بھین، ہر بندے دی زندگی، طرز زندگی اک الگ اے، کوئی وی اک جیسا نہیں اے۔ تے اگر امی دے نال اسی ہنسی مذاق، کھیل، چھیڑ چھاڑ، ہلکا پھلکا نہیں کراں گے نا، تے بزرگاں دے دماغ، بزرگاں دی سوچ، کیوں مقدس؟ ہاں جی۔ فیر پرانیاں مطلب کہ سوچاں چ پے جاندے۔ ہاں، بزرگاں دا دماغ، بزرگاں دی سوچ، ماں باپ دی، اوہ فیر پچھے چلی جاندی اے۔ کدی اکثر ہن وی امی کدے بھائی نوں سوچن لگ جاندے اپنے نوں، کدی بھین نوں، کدی مسیر نوں، کدی کہندے پھپھیر۔ اج وی میرے نال گلاں کر رہے سی جدوں میں ویڈیو ایڈٹ کر رہیا سی۔ ہاں جی۔ تے میری بھین، اس واسطے جی بزرگاں دے نال تسی ہلکا پھلکا جیہڑا نا پیار محبت والا مذاق کیتا کرو۔ گل صحیح۔ کیوں امی؟ ہاں جی۔ صحیح گل اے نا؟ صحیح۔ تہانوں نہ بلایا کریے؟ صحیح گل۔ نہ بلایا کریے تہانوں؟ تہاڈے نال مذاق کیتا رہے کہ نہیں؟ ہاں جی۔ اسی کیتا کریے کہ نہیں؟ امی کہندے کردے رہو۔ کرو، کرو، ہاں۔ سانوں اچھا لگدا۔ ساڈی ماں ویسے ای ہنس مکھ اے۔ اوہ نا بندے دا دماغ اوہدے ہو جاندا اے تے صحیح گل ہوندی اے جیہڑی، بندہ دل راضی ہو جاندا اے۔ ہاں، کھیلی کدی رکھیا۔ ساڈی چھوٹی جیہی فیملی، اسی اک دوجے نال لڑدے وی آں جی، کھیلدے وی آں، کددے وی آں۔ سب توں بڑی گل ایہہ اے کہ ماں باپ دی قدر دل وچ ہونی چاہیدی، درد ہونا چاہیدا، احساس ہونا چاہیدا، جیہڑا کہ الحمدللہ، الحمدللہ میرے رب نے میرے دل وچ پایا اپنی ماں دا احساس، محبت۔ میں اج وی، میری ماں مینوں کٹدی اے، مقدس تیرے سامنے کٹدی اے، مکاں نال، تھپڑاں نال، ڈوئیاں نال۔ آہ تیرے سامنے جو سن لو جے۔ اوہ بدبخت اولاد اے جیہڑی اولاد کولوں ماں باپ ڈرے، تے اوہ بختاں دی اولاد اے جیہڑی اولاد ماں باپ کولوں ڈرے جوانی چ۔ بچپن تے سارے ای ڈردے آ۔ ہاں جی۔ چلو جی، شروع کرو۔ لو جی، ایہہ جی ساڈے بسکٹ، مونگ فلی اے جی وچ لگی ہوئی ایہناں دے، تے نال جی ایہہ چائے۔ اماں دی چاہ تھوڑی بندی، اس کر کے اماں دی چاہ۔ ہاں، چلو امی بسم اللہ کرو۔ اماں جی، بسکٹ چکو تے چائے گرما گرم تے لو مزے۔ مزے۔ جنت، بسکٹ کھانا؟ بارش دا موسم انجوائے کرو۔ ماشاءاللہ جی، چائے پی کے نا بڑا مزہ آیا۔ تے تہانوں گھر جیہڑا نا ہن لگ رہیا ہونا سارا دھوتا ہویا، کیونکہ رنگ شنگ وی دھوتے گئے۔ عجیب جیہا لگن ڈیا وا۔ تے کوئی نہیں، انشاءاللہ بارشاں دا جدوں سیزن ختم ہو جانا، فیر اودوں کراں گے پوری مکمل گھر نوں تیار کراں گے۔ انشاءاللہ تہانوں بہت پسند آئے گا۔ اور تسی ساڈی ویڈیو دے نال انشاءاللہ جڑے رہنا۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ ہاں جی، بارش والے پیارے موسم دے وچ نا بیٹھ کے تے گپ شپ لگانے آں۔ ہاں جی جی، جنت وی کہہ رہی اے اسی وی گپ شپ لگانی اے، ہے نا؟ اللہ حافظ بول دو سب کو، اللہ حافظ بول دو، اللہ حافظ۔ اوئے بسم اللہ۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، نہیں بولنا۔ ادھر بول، منہ کر کے بولو، اللہ حافظ، اللہ حافظ۔ میرے ول دیکھنا، اودھر دیکھنا لا۔